محبت ہی سب کجھ۔ تے اللہ والے جیہڑے نیں، انہاں دے در توں منگن وچ کوئی حرج نہیں ہے۔ حضور نے فرمایا، فاسأل الصالحین، اگر کسی کولوں سوال کرنا چاہنا ہے حاجت روائی واسطے، تے میرے امت دے ولیاں کولوں منگ لیا کر۔ زور نال، زور نال کہہ سبحان اللہ۔ ہن منگن منگن دا ول اپنی اپنی مرضی ہے۔ کوئی جا کے پیراں کول دم کراندا ہے، کوئی اپنے پیراں کول جا کے اولاد منگدا ہے، کوئی پیراں کول جا کے رزق دی ایہہ تمنا کردا ہے، رزق وچ اضافہ ہو جائے، لیکن اصل کم نہیں منگدا۔ اصل ایہہ وے کہ اے اللہ والیو، سانوں اللہ والا بنا دیو۔ جیویں تہاڈے تے رنگ چڑھیا اے، ساڈے تے اوہ رنگ محمدی چاڑھ دیو۔ اصل چیز آ اے، کیونکہ ایہہ رنگ محمدی اوہی اے کہ 1400 سال پہلاں حضور دے صحابہ جلوہ فرما سن، گفتگو وچ گفتگو چھڑ گئی کہ حضور، یہودیاں دے گھر بچہ پیدا ہوئے، اوہ یہودیاں والا رنگ چاڑھدے نیں، عیسائیاں دے گھر بچہ پیدا ہوئے، عیسائیاں والا رنگ چاڑھدے نیں۔ آقا، جدوں آپ دے غلاماں ول اللہ بیٹا یا بیٹی دوے، اسی کیہڑا رنگ چاڑھیے؟ سرکار نے اجے جواب دینا سی، رب کائنات نے فرمایا، صبغۃ اللہ، سب توں اچھا رنگ ہے اللہ والا۔ فرمایا، محبوب، تیرے غلاماں نوں پریشان ہون دی لوڑ نہیں۔ اگر ہندو ہندوانہ رنگ چاڑھدے نیں، کافر کافرانہ رنگ چاڑھدے نیں، مشرک مشرکانہ رنگ چاڑھدے نیں، میں تیرے غلاماں تے اپنا رنگ چاڑھ دیواں گا۔ زور نال کہہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، اذان شیر ربانی، اذان پیر گیلانی۔ ہن میں جیہڑی تہاڈے سامنے واقعہ پیش کرنا چاہنا، میری سرکار نے اپنے در تے منگن دا سانوں طریقہ ارشاد فرمایا۔ کول کھڑے سن حضرت سیدنا فاروق اعظم۔ اک اعرابی آیا، پنڈ دا رہنے والا، عرض کیتی، آقا، مینوں کوئی چیز عطا فرماؤ۔ سرکار نے فرمایا، جو تیرا دل کردا ہے اج محمد عربی کول منگ لے۔ ہن منگن دا بیلیا ول ہووے نا، سواد تاں ہی آندا ہے۔ کسی آستانے تے جانا ہووے تے کسی کول سکھ کے جانا چاہیدا ہے کہ انہاں اللہ والیاں کول منگنا کیویں چاہیدا ہے۔ جس طرح میرے حضرت صاحب رحمۃ اللہ علیہ آپ شیرپور شریف دی جوہ وچ کھڑے سن تے اک پاگل آ گیا۔ کسی بندے نے کہیا، جی نیلے صافے والے جیہڑے نیں، انہاں دے قدماں تے ہتھ لگا تے اللہ کولوں معافی منگ، اللہ تعالیٰ معاف فرمائے گا، توں صحیح ہو جائیں گا۔ آپ دی عادت مبارک سی کہ شیرپور جی دی جوہ دے وچ میرے حضرت سید نور الحسن شاہ صاحب آپ دم وی نہیں سن فرماندے، بیعت وی نہیں سن کردے۔ جیہڑا بندہ کہندا سی، حضرت دم فرماؤ، آپ فرماندے سن، میرے پیر سامنے بیٹھے نیں، انہاں کول چلا جا۔ ایہہ ادب دا تقاضا سی۔ لیکن اوہ بندہ پاگل سی، ذہن تے اثر سی۔ پہلی واری گریا، آپ نے چھنڈ دتا۔ آپ نے فرمایا، مینوں بے ادب نہ کر، ایتھے آ کے میرے سائیاں دے آستانے تے میرے سائیاں کول منگ، میرے کول کوئی چیز ایتھے نہیں ہے۔ پھر اس نے قدم پکڑے، پھر اس نے قدم پکڑے۔ تیسری دفعہ آپ نوں ترس آ گیا۔ آپ نے بازو توں پکڑ کے کھڑا کر کے فرمایا، اشکے وے جوان، ایہہ بوہا نہ چھڈن دی تمیز کنے تینوں سکھا کے بھیجیا ہے؟ زور نال، زور نال کہہ سبحان اللہ۔ تے گل ہے کہ جنہاں کولوں منگنا ہووے نا، کسی کول سکھ کے جانا چاہیدا ہے کہ اللہ والیاں کول کیویں منگنا چاہیدا ہے۔ تے حضور دے کول کھلوتے سن سیدنا فاروق اعظم۔ اعرابی آ گیا، اس نے سوال کیتا، حضور، مینوں کوئی چیز دے۔ آقا نے فرمایا، جو تیرا دل کردا اج محمد عربی کول منگ لے۔ حضرت انس بن مالک فرماندے نیں، آپ فرماندے نیں، سرکار دی زبان تے کدی لا دا لفظ نہیں آیا۔ جو کسی سائل نے منگیا، کملی والے نے عطا فرمایا۔ اعرابی نے سوال کیتا، حضور، مینوں ڈاچی چاہیدی ہے۔ سرکار نے ڈاچی دے چھڈی، اوہ لے کے چلا گیا۔ سرکار نے فاروق اعظم نوں فرمایا، اے فاروق اعظم، ایندے منگن وچ تے موسیٰ کولوں مائی دے منگن وچ کنا فرق ہے؟ آپ دا تربیت دا طریقہ ویکھو نا صحابہ نوں۔ فرمایا، اتنا بڑا میرا در سی، اگر ایہہ ڈاچی منگنی سی تے سلطان باہو وی دے چھڈنی سی، اگر ڈاچی منگنی سی تے ایہہ جلال الدین شاہ صاحب نے وی دے چھڈنی سی۔ اگر ایہہ ڈاچی ہی لین آنا، مدینے شریف آنا سی، تے فیر ایہہ تے کم جیہڑا نا میرے امت دے ولیاں وی کر چھڈنا سی۔ اے فاروق، ایندے منگن وچ تے موسیٰ کولوں مائی دے منگن وچ کنا فرق ہے؟ آقا، واقعہ تے سناؤ کیویں؟ آپ نے فرمایا، حضرت موسیٰ علیہ السلام دا دور مبارک سی، اللہ کریم نے حضرت موسیٰ نوں وحی بھیجی، اے موسیٰ علیہ السلام، ایتھے یوسف علیہ السلام دا مزار ہے، جتھے آپ رہنا ہے۔ اور ایتھے میں گلاں دے وچ اک گل کراں گا، جیہڑے لوک کہندے نیں مزار کتھوں بنائے جے، قبراں تے نہیں جانا چاہیدا، زیارت نہیں کرنی چاہیدی۔ قاری صاحب بڑے مسکرا رہے نیں، اور علماء دا مسکرانا وی، سرکار نے فرمایا، علماء دا چہرہ ویکھنا، حضور نے فرمایا، اسی طرح جس طرح کملی والے دا چہرے دی زیارت کرنی۔ اللہ تعالیٰ انہاں دا چہرہ مسکراندا رہوے۔ زور نال، زور نال کہہ سبحان اللہ۔ ایہہ جلالیاں نال اونج وی مینوں محبت ہے نا، میرا دوہرا رشتہ وی ہے انہاں نال اونج وی۔ زور نال کہہ سبحان اللہ۔ تے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے طریقہ دسیا، فرمایا ایندے منگن وچ موسیٰ، حضور موسیٰ، اور لوک کہندے نیں کہ مزاراں تے کی پیا، مزاراں کول کیوں؟ حضرت موسیٰ علیہ السلام نوں اللہ نے وحی بھیجی، فرمایا ایتھے یوسف میرے دا مزار ہے، تے جتھے موسیٰ علیہ السلام تسی آپ رہنا ہے نا، یوسف دی میت نوں اوتھے لے جاؤ، اوتھے دفن کرو۔ ایندا مطلب اللہ کریم دی بارگاہ وچ مزاراں دی کوئی اہمیت تے ہے نا۔ حضرت موسیٰ علیہ السلام نے تینوں پچھیا، مینوں پچھیا، کسے نے دسیا کوئی نہ۔ عرض کرن لگے، حضرت یوسف علیہ السلام دا زمانہ تے بڑا دور دا ہے، آپ ہون دے رسول ہو، تے ہور کوئی حکم فرماؤ۔ فرماؤ، نہیں، اللہ کریم نے مینوں حکم فرمایا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے کس نے دسیا، ایتھے اک پنڈ دے وچ اک مائی رہندی ہے، جیہڑی وڈیری ہے، اوہنوں نظر وی نہیں آندا، چل پھر وی نہیں سکدی، اوہنوں پتہ یوسف دا مزار کتھے۔ حضرت موسیٰ علیہ السلام، ایہہ حضور واقعہ سنا رہے نیں فاروق اعظم نوں، اور تنبیہ کی فرما رہے نیں، ایہدے منگن وچ تے موسیٰ کول مائی دے منگن وچ، ایہہ فاروق کتنا فرق ہے کہ اگر میرے در تے منگنا ہے، کم از کم جنت تے منگ نا آ کے۔ زور نال، زور نال کہہ سبحان اللہ۔ حضرت موسیٰ علیہ السلام مائی دے کول گئے، مائی کہن لگی، تسی حضرت موسیٰ کلیم اللہ؟ فرمایا، ہاں۔ اے میری فیر دو مشکلاں نیں، اوہ حل کر دیو، میں تہانوں دساں گی یوسف دا مزار کتھے۔ پہلی مشکل میری ایہہ وے کہ اوتھے میں رہنا ہے جنت والے دن، جتھے موسیٰ تہاڈا محل ہویا۔ آپ نے فرمایا، جنت دے بڑے طبقات نیں، میں کوئی ہور جنت تینوں عطا فرما سکدا، اوہ نبیاں والی جنت وچ توں نہیں داخل ہو سکدی۔ اوہنے کہیا، فیر میں بھل جاؤ، میں نہیں جی دسنا یوسف دا مزار کتھے۔ تن واری مائی نوں مناندے نیں موسیٰ علیہ السلام، مائی مندی نہیں۔ مائی نوں وی پچھے کوئی دسن والا سی نا۔ میں ایسے واسطے کہندا، کسے کول جانا ہووے نا تے ول سکھ کے جانا چاہیدا ہے۔ اوہناں نے کسے نے دسیا سی، ایہہ نبی نیں، ایہناں اس طرح ہی کرنا، توں پکی رہیں تے تینوں ہر شے دے کے جان دے۔ کہن لگی، فیر میں نہیں جی دسنا یوسف دا مزار کتھے۔ فرمایا، وعدہ کر موسیٰ، پہلاں میرے نال وعدہ کرو، مینوں اس جنتے رکھنا جس تے آپ رہے۔ فرمایا، اوہ نہیں ہو سکدا۔ اے فیر بھل جاؤ، میں نہیں دسنا یوسف دا مزار کتھے۔ اللہ کریم نے فرمایا، موسیٰ، مائی دا دل کیوں تڑپاندا پیا؟ جیہڑا خزانہ میں تینوں دتا ہے، اوہدے وچ کیہڑا میں کوئی کمی چھڈی ہے؟ وعدہ کر لے، تیرا کیہڑا کجھ جانا۔ مائی جنت لے گئی۔ جدوں جنت مل گئی، دوسرا سوال نال ہی کر چھڈیا۔ عرض کرن لگی، حضرت، میرا چہرہ ویکھو، نہ میرے کول سنیا جاندا ہے، نہ میرے کول ویکھیا جاندا ہے، نہ میں بول سکدی ہاں، نہ میں چل پھر سکدی۔ اس حالت وچ میں جنت کی کرنی ہے؟ مینوں اللہ تعالیٰ کول جوانی لے کے دیو۔ زور نال، زور نال کہہ سبحان اللہ۔ سرکار فرماندے نیں، حضرت موسیٰ علیہ السلام نے ہتھ بلند کیتے، اللہ کریم نے جنت وی عطا فرمائی اور مائی نوں حسن اور جوانی وی عطا فرمائی۔ زور نال، زور نال کہہ سبحان اللہ۔ اسی واسطے میری سرکار نے فرمایا، الله يعطي وأنا قاسم، یعطی صیغہ مضارع دا ہے۔ سرکار نے فرمایا، اللہ مینوں دیندا ہے، میں محمد ونڈدا، رب مینوں دیندا رہوے گا، میں قیامت تک غلاماں وچ ونڈدا رہواں۔ اسی واسطے کسی شاعر نے، اور میرا عقیدہ ہے کہ اگر صدیق نوں صداقت ملی کملی والے دے دروازے توں، عمر نوں عدالت ملی کملی والے دے دروازے توں، عثمان نوں حیا ملی کملی والے دے دروازے توں، علی نوں ولایت دا تاج پہنایا گیا کملی والے دے دروازے توں، حسنین کریمین نوں شہادت دا تمغہ ملیا کملی والے دے دروازے توں، حضرت عائشہ نوں توقیر ملی کملی والے دے دروازے توں، حضرت فاطمہ نوں تطہیر ملی کملی والے دے دروازے توں۔ سارے مل کے کہہ دیو، اگر سانوں ایمان ملیا کملی والے دے دروازے توں، اگر سانوں قرآن ملیا تے کملی والے دے دروازے توں ملیا۔ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ حیدری! آستانہ عالیہ حضرت کہلیوالہ شریف! زور نال کہہ سبحان اللہ۔ ہر گدا پر ہر گھڑی ہر طرح نظرِ کرم، دین و دنیا مل رہا ہے ان کے فیضِ عام سے۔ حضور کول جو کسی نے منگیا، حضور نے عطا فرمایا۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں معراج دی راتی اللہ دی بارگاہ وچ گئے، اللہ کریم نے 70,000 اوہ امتی جنہاں تے جہنم واجب ہو چکی سی، اللہ نے بغیر حساب کتاب توں جنت دا وعدہ فرمایا۔ حضور واپس آئے تے کول بیٹھے سن یارِ غارِ مصطفیٰ، سنیاں دے سربراہ۔ کسی دی یاری 2 دن دی، کسی دی یاری زندگی دے اک لمحے دی، لیکن صدیق اکبر اوہ نیں جیہڑے فرماندے نیں، النظر إلیٰ وجہ رسول اللہ، آقا میں سویرے ویکھاں، میں راتی ویکھاں، کملی والیا نظر صدیق اکبر دی ہووے، چہرہ کملی والیا تہاڈا ہووے۔ حضرت سیدنا صدیق اکبر نوں حضور نے فرمایا، اللہ کریم نے میرے نال وعدہ فرمایا، 70,000 میرا اوہ غلام جنہاں تے جہنم واجب ہو چکی سی، میرے معراج تے جان دی وجہ نال رب کائنات نے اوہناں نال جنت دا وعدہ فرمایا ہے۔ حضرت سیدنا ابوبکر صدیق دا عقیدہ ویکھو، اگر حضور دے صحابہ دا عقیدہ نہ ہوندا کہ حضور کولوں منگنا نہیں چاہیدا، تے صحابی کسی نے سوال نہیں کرنا سی۔ حضرت ابوبکر صدیق نے عرض کیتی، آقا زدنا یا رسول اللہ، آقا ایہدے وچ اضافہ فرما دیو، 70,000 تے بڑے تھوڑے نیں۔ سرکار نے فرمایا، ابوبکر اینے ہور سمجھ لے۔ زور نال، زور نال کہہ سبحان اللہ۔ پھر عرض کیتی، زدنا یا رسول اللہ۔ سرکار نے فرمایا، ابوبکر اینے ہور سمجھ لو۔ پھر عرض کیتی، زدنا یا رسول اللہ۔ سرکار نے فرمایا، ابوبکر اینے ہور سمجھ لو۔ کول بیٹھے سن فاروق اعظم۔ فرمایا، اے ابوبکر، چوکھیاں عرضاں نہ کرو، اگر حضور ناراض ہو گئے تے رب کائنات ناراض ہو جائے گا۔ فرمایا، عمر، اج جیویں رحمت جلال وچ آئی سی نا، اج مینوں ڈکدا نہ نا، میں ضد نہ ضد نہ کر کے پوری امت دی بخشش لے کے کملی والے دے دروازے توں اٹھنا سی۔ زور نال، زور نال کہہ سبحان اللہ۔ تے حضور کولوں جو منگیا ہے، سرکار نے عطا فرمایا ہے۔ اک بندہ اج کل بڑا مفتی ہے اور نیٹ دے اتے چڑھیا ہے دیوبندی حضرات دا، اوہ کہندا جی مینوں بریلویاں کولوں اک گلہ ہے کہ میں بڑی دیر دا سوال پچھدا کہ اللہ کولوں کیہڑے ویلے منگنا چاہیدا تے رسول پاک کولوں کیہڑے ویلے منگنا چاہیدا۔ میں کہیا جی گل ہے، اللہ کریم دے اک قانون نیں، اللہ تعالیٰ دے خزانے نیں، اور خزانیاں دا مالک اللہ کریم نے محمد عربی نوں بنایا۔ زور نال، زور نال کہہ سبحان اللہ۔ جس طرح حدیث مبارک وچ سرکار فرماندے نیں، اللہ تعالیٰ نے مینوں زمین دے خزانے دیاں کنجیاں عطا فرمائیاں۔ مینوں اک بندے نے سوال کیتا، کہن لگے جی آپ توں بعد چار خلیفہ بنے نیں، حضور دے جانشین بنے نیں، انہاں کولوں خزانے دیاں چابیاں آئیاں؟ میں کہیا نہیں، میں تے نہیں کسے حدیث وچ پڑھیا۔ کہن لگا فیر تسی کیویں کہندے ہو حضور دے زمین دے خزانے دیاں چابیاں نیں؟ میں کہیا تیرا کی دل سی کہ اک صندوق آندا، اوہدے وچ ہوندا جی افغانستان دے خزانیاں دیاں چابیاں ایہہ نیں، پاکستان دے خزانیاں دیاں چابیاں ایہہ نیں۔ ہاں جی، میں ایہی چاہنا کہ ہر صندوق دی وکھری وکھری خزانیاں دیاں چابیاں ہوندیاں، حضور عطا فرماندے کہ لو بھئی میں ہن دنیا توں ظاہری طور تے پردہ فرما رہیا، میرے بعد جیہڑا خلیفہ بنے گا اوہنوں ایہہ خزانے دی چابیاں دے دینا۔ زور نال کہہ سبحان۔ میں کہیا ایہی تہاڈے وچ تے ساڈے بریلویاں وچ فرق ہے۔ میں کہیا آ احمد رضا خان صاحب بریلوی، اعلیٰ حضرت دے روضے تے آ، تینوں پتہ لگے سنی کی کہندا ہے۔ میں کہیا اعلیٰ حضرت عظیم المرتبت شاہ احمد رضا خان صاحب بریلوی نے اک جملہ بولیا شعر دا، آپ نے سارا مسئلہ حل فرما چھڑیا۔ آپ نے فرمایا، وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں۔ فرمایا توں سمجھے ہی نہیں سرکار دے خزانیاں دی۔ اللہ کریم نے حضور دی زبان نوں ہی خزانیاں دیاں کنجیاں بنا چھڑیا۔ زور نال کہہ۔ سرکار فرماندے نیں، اوہ کم ہوندا جاندا ہے۔ جیہڑا بولے گا نا، اللہ تعالیٰ اوہنوں بڑا ثواب عطا فرمائے گا۔ اپنے نبی دی گل اے، نہ جلالی صاحب دی گل اے، نہ میری گل اے، کملی والے دی گل اے۔ تے ہن تے سنیاں نوں چپ رہن دا زمانہ ہی نہیں رہ گیا۔ ہن تے 2018 الیکشن آ گیا ہے۔ ہن جیہڑا چپ رہیا تے فیر اوہنے غداری کیتی حضور دے نال۔ ہاں، اسی غدار نہیں ہاں۔ اسی تھوڑا کھا لواں گے، پر تھوڑا کھا لواں گے، لیکن تخت حضور دی، دین جیہڑا ہے، اوہی انشاءاللہ تخت تے آوے گا۔ زور نال کہہ سبحان، پیار نال کہہ سبحان اللہ۔ زور نال کہہ سبحان اللہ۔ تے کتنا خوبصورت ترجمہ فرمایا احمد رضا خان صاحب بریلوی نے۔ آپ نے فرمایا، انہاں نوں سمجھ ہی کوئی نہیں لگی کہ خزانے اللہ نے رکھے کتھے نیں۔ آپ فرماندے نیں، وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں، اس کی نافذ حکومت پہ لاکھوں درود۔ پیار نال، پیار نال کہہ سبحان اللہ۔ حضور دی زبان نوں ہی اللہ نے کن دا مظہر بنایا۔ پھر لوگ کہندے نیں، جنہاں نام علی ہے یا نبی ہے، العیاذ باللہ، اوہ کسی چیز دا مالک نہیں ہے۔ ہن نیٹ دے اتے، سوشل میڈیا تے اک سید صاحب نیں، میں تے سید نہیں سمجھدا اوہنوں، کیونکہ سید اگر ہووے نا، میں سکھے کی اک منڈی گیا پچھلے دن، تے اوتھے وی سید صاحب سن تے ہین دوجے سن، تے کھانا کھان لگے نا، تے میں کہیا سید صاحب، مسجد بنائی جے تے بڑی رکھی جیہی ہے، تے اتے ناں سرکار دا کوئی نہیں لکھیا۔ تے میں کہیا چل یار، یا رسول اللہ تینوں نہیں نا ہضم ہوندا، تے اک کم کر، توں سید ہون دے نانے نانا سمجھ کے یا رسول اللہ لکھ دے۔ کھانا کھان لگے تے اکھاں وچ آنسو آ گئے، کہن لگے، جی پہلا بندہ توں ایں سید زادہ ہو کے، میں وی سید ہاں، مینوں جھنجھوڑ کے رکھ چھڈئی کہ میرا تعلق سرکار نال نانے والا وی تے ہے نا۔ ہن فیر میں گیا، میں بڑی خوشی ہوئی سن، بڑا سارا یا رسول اللہ لکھیا۔ میں کہیا چلو تینوں سمجھ تے لگ گئی، جس طریقے نال وی لگی۔ میں کہیا چھوڑو اس رولے نوں، یا رسول اللہ مطلب کی ہے؟ اے اللہ دے رسول، اے اللہ دے رسول۔ تے اللہ دے رسول تے سرکار ہے نا، زور نال کہہ سبحان اللہ۔ تے میں عرض کر رہیا کہ سمجھن دا فرق ہے، نظریات دا فرق ہے۔ اصل گل ہے، اللہ نے انسان نوں عقل سلیم عطا فرمائی تے عقل جگہ جگہ استعمال کردے ہو۔ جدوں سرکار دی شان آندی ہے، اودوں عقلاں موقوف ہو جاندیاں نیں، ختم ہو جاندیاں نیں۔ اودوں ہی تے عقل استعمال کرنی چاہیدی کہ سرکار نوں اللہ تعالیٰ نے کتنیاں کو بڑیاں طاقتاں عطا فرمائیاں۔ ایہہ وقت ہوندا تے میں عرض کردا کہ حضور دے اختیارات، اختیارات تشریعی اور اختیارات تکوینی، حضور دے بے شمار اختیارات اللہ نے عطا فرمائے نیں۔ میں صرف اس دے اتے بحث کراں گا کہ حضور دی زبان نوں اللہ نے کن دا مظہر بنایا۔ اور جو بندے کہندے نیں کہ اللہ نے محمد عربی نوں یا علی المرتضیٰ شیر خدا نوں کسی چیز دا مالک نہیں بنایا، اوہ بھلیکھے وچ نیں، اوہ بھلیکھے وچ نیں۔ پوری کائنات دا نظام ہے، یا اللہ میں نماز پڑھاں گا، توں میرے تے راضی ہو جا، میں میں زکوٰۃ دواں گا، توں میرے تے راضی ہو جا، میں صدقات دواں گا، توں میرے تے راضی ہو جا۔ حضرت آدم نے جنت وچوں نکلنا گوارا کیتا، یا اللہ جیویں تیری رضا اوویں میری رضا۔ حضرت شاہ منصور سولی چڑھ گئے، یا اللہ جیویں تیری رضا اوویں میری رضا۔ حضرت غازی علم دین شہید شہید ہوئے، یا اللہ جیویں تیری رضا اوویں میری رضا۔ نانے دا دین رہ جائے، اوہدی آن رہ جائے، بھاویں لٹی جائے جھوک حسین والی، پر زندہ نانے دا اسلام رہ جائے۔ 72 تن میدان کربلا وچ امام عالی مقام نے شہید کرا کے آپ نے وی ایہی فرمایا، یا اللہ جیویں تیری رضا اوویں میری رضا۔ پوری کائنات رب دی رضا چاہندی اے۔ رب کائنات فرماندا اے، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ پوری کائنات میری رضا چاہندی اے، میں کملی والیا رب ہو کے تیری رضا چاہندا۔ ذوق نال کہو۔ ذوق نال کہو سبحان اللہ۔ یا اللہ، سورج عصر دے مقام تے کدی واپس نہیں آیا۔ میں علی دی نماز واسطے سورج نوں موڑنا چاہنا۔ محبوبا، جیویں تیری رضا اوویں میری رضا۔ کدی چن دے کسے نے دو ٹکڑے نہیں کیتے، میں چن دے دو ٹکڑے کرنا چاہنا۔ محبوبا، جیویں تیری رضا اوویں میری رضا۔ کدی انسانی وجود دے ہتھاں وچوں پانی دے چشمے جاری نہیں ہوئے، میں پانی دے چشمے جاری کروانا چاہنا۔ محبوبا، جیویں تیری رضا اوویں میری رضا۔ یا اللہ، میں کنکراں نوں کلمے پڑھوانا چاہنا۔ محبوبا، جیویں تیری رضا اوویں میری رضا۔ یا اللہ، میں کعبے نوں بیت اللہ بنانا چاہنا۔ محبوبا، جیویں تیری رضا اوویں میری رضا۔ تیری یاد میں وہ سرور ہے، میری بندگی بھی عجیب ہے۔ جہاں میرے آقا تو نے قدم رکھے، ہم نے وہاں پہ کعبہ بنا لیا۔ ذوق نال کہو۔ ماشاءاللہ۔ تاجدار ختم نبوت۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ ذوق نال کہو سبحان اللہ۔ اوہ حضور دیاں شاناں تے جانور وی مندے سن۔ اک واقعہ میں تہاڈے سامنے رکھدا ہاں، جامع المعجزات والیاں نے لکھیا ہے، حضور دا معجزہ ہے۔ حضور نے صدقے دا حکم فرمایا، صحابہ نے اپنی استطاعت دے مطابق صدقہ پیش کیتا۔ اک صحابی رسول سن جنہاں کول ڈاچی سی، اس ویلے پیسے موجود نہیں سن۔ عرض کیتی، آقا، اس ڈاچی نوں رکھ لو تے ایہدے عوض میرے حصے دا جیہڑا صدقہ ہے، اوہ مال غنیمت وچ جمع فرما لینا۔ سرکار نوں ڈاچیاں نال بڑا پیار سی۔ ذوق نال کہو سبحان اللہ۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نوں ڈاچی پسند آ گئی۔ سرکار نے اپنے استعمال واسطے اوہنوں خرید کے اپنے کول رکھ لیا۔ حضور روزانہ اوہنوں چارہ کھواندے نیں۔ اک دن چارہ آپ پان لگے نا، اس نے عرض کیتی، السلام علیکم یا رسول اللہ۔ ذوق نال کہو سبحان اللہ۔ آپ نے سلام دا جواب عطا فرمایا۔ اس نے عرض کیتی، آقا، میں وی آپ نوں اک عرض کرنی، میں غلام ہون دے ناطے میں وی اک عرض کرنی۔ سرکار نے فرمایا، دس کی گل اے؟ کہن لگی، جدوں میں ایہہ صحابی کول ساں نا، آقا، رات the time سی، مینوں بھکھ نے بڑا ستایا تے میں اپنی نکیل نوں توڑیا، جنگل وچ نکل گئی۔ تے رات the time سی، جنگلی درندے میرے ارد گرد اکٹھے ہو گئے، عنقریب اوہ میرے تے حملہ کرن لگے سن۔ اک بہت بڑا خونخوار درندہ جیہڑا اے، اوہ دوسریاں نوں کہن لگا، خبردار، اس ڈاچی نوں ہتھ نہیں لانا۔ اج توں 3-4 دن توں بعد ایہدے تے نبی آخر الزمان نے سواری کرنی۔ ساری رات آقا، اوہ درندے جیہڑے نیں میرے قصیدے پڑھدے رہے۔ جدوں میں ایہہ واقعہ پڑھیا نا، میری اکھاں وچ آنسو آ گئے۔ میں کہیا، سرکار اجے ڈاچی تے بیٹھے نہیں، ڈاچی اس جگہ تے پہنچی نہیں، تے خونخوار درندیاں نوں ایہہ پتہ لگ گیا۔ ایہہ اوہ خوش نصیب ڈاچی اے کہ 3 دن بعد ایہدے تے کملی والے نے سواری کرنی اے۔ تے میں کہیا، جیہڑا نبی دا غلام ہو جائے، اوہنوں دنیا دے کتے کیویں ہتھ لا سکدے نیں؟ ذوق نال کہو سبحان اللہ۔ کہن لگی، آقا، میں ساری رات اوہناں وچ رہی، اوہ میرے قصیدے پڑھدے نیں۔ کوئی اٹھے، اوہ میری شان بیان کرے۔ ایہہ اوہ ڈاچی اے، ویکھ ایہدیاں اکھاں ویکھ، ویکھ ایہدا قد ویکھ، ویکھ ایہدا رنگ ویکھ۔ ایہہ بھئی، ایہی شان ہوندی اے نا، کوئی بندہ تعریف کردا کسے دی، ویکھو جی اللہ نے کنا حسن دتا اے، ویکھو جی قد قامت کس طرح اے، ایہہ اوہ سواری اے جیہدے تے حضور نے بیٹھنا اے۔ مختلف گلاں۔ آقا، ساری رات اوہ میرے ارد گرد میریاں تعریفاں کردے رہے، میریاں شاناں بیان کردے رہے۔ آقا، صبح دا سورج جدوں طلوع ہویا، میں جس درخت کولوں گزردی ساں، درخت اپنے پتے میرے اگے رکھ کے کہندا سی، ڈاچیے، کملی والے دیے ڈاچیے، ساڈے کول وی کھا لے، ساڈا وی نام غلاماں وچ آ جائے۔ تے آقا، میں تے اس طرح آپ توں بغیر اس طرح رہی ہاں، تے آقا، ہن آپ دے قدماں وچ آ گئی۔ میری اک عرض اے، اوہ میری قبول فرما لو کہ جدوں آپ دنیا توں پردہ فرماؤ، تے میں سنیا کہ آپ نے ڈاچی دی سواری کرنی، قیامت والے دن۔ تے اگر اس خوش نصیب مینوں ہی قبول فرما لو تے اس ڈاچی دے ناں وچ مینوں ہی پا لو تے قیامت والے دن وی میں آپ دی غلامہ رہواں۔ اس نے عرض کیتی۔ تے میں ایتھے عرض کر رہیا کہ اوتھے حضور دی درگاہ اک ایسی ہے جنہاں وچ اونٹھاں نے پناہواں لئیاں نیں، ڈاچیاں نے پناہواں لئیاں نیں۔ پھر حضور نے ہرنی نوں پچھیا، ما حاک بک، اے ہرنی تینوں کی تکلیف ہے؟ آقا، میرے چھوٹے چھوٹے بچے نیں تے مینوں آزاد فرما دیو، میں آپ نال وعدہ کردی ہاں کہ میں بچیاں نوں ددھ پلا کے تے واپس آ جاواں گی اپنی جگہ تے۔ حضور نے آزاد فرمایا۔ جدوں شکاری اٹھیا، اس نے کہیا، تسی میرا شکار کڈھ دتا ہے؟ فرمایا، میرے نال وعدہ کر کے گیا۔ وعدے the time ہویا، ہرنی اپنے بے ماں بچیاں دے حضور دے قدماں وچ آ گئے۔ زور نال، زور نال کہیا، سبحان اللہ۔ اج تسی انٹرنیٹ کھولو نا، انٹرنیٹ دے اُتے اک مولوی صاحب نیں، انہاں نوں بڑا شوق ہے اشرف المخلوقات ہون دا۔ اوہ منٹ بعد کہندے نیں، اسی اشرف المخلوقات ہاں۔ بریلوی کہندے نیں، اسی سگ غوث ہاں، اسی سگ شیر ربانی ہاں۔ ایہہ چنگے بھلے انسان ہو کے اپنے آپ نوں کتا کہندے نیں۔ تے داتا صاحب حضور فرماندے نیں، کتے وچ 10 صفتاں ایسیاں نیں۔ زور نال، زور نال کہیا، سبحان اللہ۔ فرمایا، 10 صفتاں کتے وچ ایسیاں پائیاں جاندیاں نیں، اگر اک وی صفت کسی انسان دے وچ پائی جائے، اوہ اللہ دا ولی ہوئے۔ تے عرض کیتی ہے، داتا ہجویری، دو صفتاں بیان فرماؤ، کیہڑیاں نیں؟ فرمایا، اک مالک دا دروازہ نہیں چھڈدا، اک مالک تے بھونکدا نہیں۔ زور نال، زور نال کہیا، سبحان اللہ۔ تے کتیاں نوں وی پتہ ہے، جس طرح اصحاب کہف دا کتا ہے، واقعہ نہیں، میرے کول اتنا ٹائم نہیں ہے میں بیان کراں۔ اوہدے وچ وی اس نے ایہہ عرض کیتی اللہ دی بارگاہ وچ، یا اللہ مینوں کدی ایہہ زبان دے نا، میں تیرے ولیاں نال گل کراں۔ تے اس نے دسیا ہے، علامہ قرطبی نے تفسیر قرطبی وچ لکھیا ہے کہ اصحاب کہف نے گل کیتی، اصحاب کہف دے کتے نے اصحاب کہف نال گل کیتی کہ اے اللہ والیو، مینوں نہ مارو، تہاڈے دروازے تے آن توں 40 سال پہلاں اللہ کریم نے مینوں معرفت عطا فرمائی سی کہ توں اللہ والیاں دے در تے تیری ڈیوٹی لگنی ہے، بھونکن والا کتا نہ ہوویں۔ تے میں اللہ دے ولیو بھونکن والا کتا نہیں، میں تہاڈے نال محبت والا کتا ہاں۔ اللہ کریم نے انہاں ولیاں دی محبت دی وجہ نال انہوں جنت عطا فرمانی ہے۔ اسی سگ اس واسطے نہیں کہندے کہ اسی چونہہ لتاں والا بن گئے ہاں۔ اسی سگ کہندے ہاں سانوں غلامی وچ رکھ لین۔ تے شکر کر سرکار تینوں کتیاں وچ وی پسند فرما لین۔ اوتھے تے اعلیٰ حضرت شیر ربانی جے، حضور غوث جیلانی جے، حضور مجدد الف ثانی جے، اس طرح کر کے کھڑے نیں، یا رسول اللہ کمیاں وچ رکھ لو۔ میرے اعلیٰ حضرت شیر ربانی رحمۃ اللہ علیہ دے کول اک چودھری آیا، چودھری دے نال اک کمی وی سی۔ آپ کھانا کھان لگے تے آپ دی نظر پئی چودھری دے نال کمی تے۔ فرمایا، تیرا کی لگدا ہے؟ حضور، میرا کمی ہے۔ میرے حضرت صاحب نے کھانے توں ہتھ روک لیا۔ چودھری صاحب نے کہیا، حضرت، کوئی غلطی ہو گئی؟ فرمایا، نہیں، غلطی نہیں ہوئی، تیرا میرا شعبہ نہیں رلدا، ایندا میرا شعبہ رلدا ہے۔ انہاں عرض کیتی، حضور کیویں؟ فرمایا، توں ایہی کہیا نا، ایہہ میرا کمی ہے۔ تے فرمایا، ایہہ تیرا کمی ہے، میں کملی والے دا کمی ہاں۔ تے ایڈے ایڈے وڈے شہنشاہ جیہڑے نیں اپنیاں گدیاں دے، اوہ کہندے نیں، یا رسول اللہ، سانوں کمی رکھ لو۔ تے اک مولوی صاحب جیہڑے نیں، 25 لکھ بندہ منن والا اک پاسے سرکار نوں، تے اوہ کلا کہندا، میں اشرف المخلوقات۔ میں کہیا، اشرف المخلوقات دی میں کوئی، اشرف المخلوقات دا معنی کی بندا؟ پہلاں دسو نا، استاد بیٹھے نیں، علماء بیٹھے نیں، اشراف، شرفاء۔ کیوں جی قاری صاحب؟ زور نال کہیا سبحان اللہ۔ تے اگر غور تے کرو، شریف کیہڑے مسلک دے وچ نیں شریف؟ شرقپور شریف، کیلیاں والا شریف، بھکی شریف، تے اشرف المخلوقات تے فیر اسی ہوئے نا۔ ایہہ انسان دی صفتاں نیں، صفت دی وجہ نال، اپنے کردار دی وجہ نال بندہ اشرف المخلوقات ہے۔ ہن بندہ کہوے جی ابو جہل جیہڑا اوہ اشرف المخلوقات ہے، ابو لہب جیہڑا اشرف المخلوقات ہے، تے ذہن وچ خیال آئے گا اوہدے وچ تے صفت ہی نہیں اشرف المخلوقات والی۔ جیہڑا کملی والے دے اُتے بکواس کردا ہے، تے حضور دا گستاخ اشرف المخلوقات وچ داخل نہیں ہے۔ اشرف المخلوقات ویکھنا تے شیخ ہندی نوں ویکھ۔ اشرف